جدوں وی کوئی لکھت پنجاب لوک لہر نے چھاپے چاڑھنی ہوندی تے کہندے کہ اختر خان نوں ساہیوال پریس توں بلا لو، یا اوہنوں کال کر کے بلا لیندے اور اوس لکھت لئی کم شروع ہو جاندا۔ دن رات فیر اک ہو جاندی تے فیر اک ویلا ایسا وی آندا کہ اوہ لکھت چھاپے چڑھ جاندی۔ اور پنجاب لوک لہر دا کتاباں دے حوالے نال بہت وڈا کم ہیگا، جیہنوں کدی وی اکھوں اوہلے نہیں کیتا جا سکدا۔ ایس پڑ وچ موجود نیں اختر خان صاحب۔ میں ایس ویلے آرزوئی کراں گا جناب اختر خان صاحب نوں کہ اوہ سٹیج تے تشریف لیان تے قسور مبارک بٹ the حیاتی، کلا تے وچار دے حوالے نال اوہ اپنے خیالات دا اظہار کرن۔ جناب اختر خان صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بٹ صاحب لئی بہت کجھ، بڑے جذبات، بڑے احساسات، جنہاں نوں لفظاں دے وچ وی نہیں پرویا جا سکدا، گلاں چ وی نہیں پرویا جا سکدا۔ بٹ صاحب لئی تھوڑا جیہا لکھیا ہے۔ قسور مبارک بٹ، حرفاں نال بنی مورت۔ قسور مبارک بٹ، اک درویش، درویش وی اوہ جس نے نفی اثبات دا پینڈا پورا کیتا۔ قسور بٹ اک دیندار بزرگ جنت واسی مبارک بٹ ہوناں دا پتر۔ دوجے پاسے اک بھرا وقاص بٹ، NSF دا لیڈر۔ عام طور تے ترقی پسند بندے تے مہر لا کے، کمیونسٹ دی مہر لا کے لال کتاب دے کھاتے پا دتا جاندا ہے۔ قسور بٹ the حیاتی دا سفر مارکسزم دی لال کتاب توں شروع ہویا تے بلھے شاہ دے کیسری رنگ وچ جذب ہو گیا۔ نوجوانی وچ جاگن والی سوچ، معاشرے دے ظلم، ناانصافی، غربت وچ الجھے ہوئے انسان دے ہتھاں دے چھالیاں وچ ای گواچ جاندی ہے۔ سرمایہ دار دا قلمہ عام بندے دے ہتھ توں تے اچا ہو سکدا ہے، پر سوچ توں اچا نہیں ہو سکدا۔ کارل مارکس سوچ نوں کھمب لا کے اڈن دی جاچ دیندا ہے۔ کامریڈ دی سوچ ست فلاک وچ پرواز کردی اے تے صوفی دی درگاہ سوچاں دے دھکھدے بھانبڑ نوں شاہ حسین دے مچ وچ شامل کر دیندی اے۔ بلھے شاہ دی سوچ دی اوہ سوچ بلھے شاہ دی دھمال بن جاندی اے۔ آپے ای اپنی درگاہ وچ، آپے ای اپنی درگاہ وچ دیوا بال دھمالاں پاون، درداں دارو دن چڑھاوے، روز سولی سوالی۔ قسور بٹ حیاتی، کلا تے وچار تن مختلف انگ نیں، لیکن ایہناں دا جواب اک ہے، اوہ ہے پنجابی۔ قسور بٹ ہوراں پنجابی نال عشق کیتا۔ کھلی پوک تماشا ویکھ قسور بٹ نے اپنا عشق آخری دم تک سلامت رکھیا۔ اس سلسلے وچ میلہ چراغاں، شاہ حسین، پنجابی مشاعرے، ہڑپہ پنجابی میلہ دا آہر کردے رہے۔ ہر سال 21 فروری نوں ریلی دا پربندھ ہوندا رہیا۔ قسور بٹ ہوراں دی اگوائی وچ پنجاب لوک لہر نے کئی کتاباں شائع کیتیاں، جنہاں وچ اے ڈی اعجاز دی کال بلیندی تے جھانجھے چھتے، جیہڑا کہ سینہ بہ سینہ ٹریا آندا بار دا ڈھولا شامل ہے جس دے وچ، جس نوں اے ڈی اعجاز ہوراں راوی دے کنڈھے جا کے جمع کیتا تے قسور بٹ ہوراں اس نوں چھاپے چاڑھیا۔ ساہیوال دے نامور شاعر تے افسانہ نگار ایزد عزیز دی پنجابی نظماں دی کتاب کلھے رکھ دا وین شاہ مکھی تے گرمکھی وچ چھاپی۔ مانچسٹر یونیورسٹی دے پروفیسر ڈاکٹر وریندر سنگھ کالرا دی کتاب سپرچوئل میوزک آف پنجاب نوں انگریزی وچ چھاپیا۔ لڑی وار رسالہ لوک لہر جاری کیتا، جس دا پنجابی ماں بولی نمبر، بابا فرید نمبر، محمد پناہ نمبر، ہڑپہ نمبر تے پروفیسر علی ارشد میر نمبر چھاپے۔ جتھے قسور بٹ نے دوجیاں دیاں کتاباں چھاپیاں، اپنی کتاب واری ہمیشہ ہی گھیس وٹ جاندے سن۔ بھائی وقاص بٹ ہوراں تے ہور دوستاں کئی کوششاں کیتیاں، پر بٹ صاحب اپنی کتاب ول توجہ نہ دیندے۔ ہر وار ایہہ کہہ کے ٹال دیندے، "اوہ چھاپ لاں گے۔" پر ویلا انتظار نہیں کردا۔ قسور بٹ they وجود دی خوشبو وانگر اوہناں دیاں لکھتاں مختلف کاغذاں تے ڈائریاں وچ کھلریاں ہوئیاں سن۔ بھائی وقاص بٹ تے ساڈی بھین ثمینہ وقاص نے بٹ صاحب دا خفیہ خزانہ دریافت کیتا۔ اوہناں دیاں نظماں نوں کمپوزنگ لئی عامر خان دے حوالے کیتا۔ وقاص بٹ، اقبال حیدر تے پروفیسر عاصم اسلم نے کتاب وچ شامل اک اک حرف نوں پڑھیا دن رات اک اک کر کے سودھن دا کم مکمل کیتا۔ آرٹسٹ ویر مقدس بٹ ہوراں اس the title sketch کور تیار کیتا تے رب سوہنے دا شکر ہے کہ کتاب دا مسودہ تیار ہو گیا ہے تے انشاءاللہ بہت جلد کتاب وی شائع ہو جائے گی۔ علی ارشد میر علی ارشد میر، ایم اے اشرف، ایزد عزیز تے قسور بٹ، چار سجن جیہڑے کہ قصہ چہار درویش دے کردار جاپدے نیں۔ ایم اے اشرف دی تاریخ ساہیوال، علی ارشد میر دی اک کتھا دی وار، ایزد عزیز دی کلھے رکھ دا وین تے قسور بٹ the کتاب ملٹی بت دا دیوا اوہناں دے جہان توں چلے جان بعد شائع ہوئیاں۔ ایہہ وی اک ریزیمبلنس ہے قدرتی طور دے اپر کہ بڑے قریبی دوست سن، بڑا قریبی ایہناں دا آپس چ لنک سیگا اور ایہہ وی اک ریزیمبلنس ہوئی کہ ایہناں دیاں تناں چاروں کتاباں بعد چ شائع ہوئیاں۔ قسور بٹ جدید پنجابی نظم دی روایت دا وارث ہے۔ انسان چلے جاندے نیں، آدرش زندہ رہندے نیں۔ نظم ہمیشہ زندہ رہندی ہے۔ قسور بٹ اس دنیا توں چلا گیا، پر 5000 ورھے پہلاں پنجاب دی دھرتی تے جنم لین والی نظم نوں نواں مہاندرا دے گیا۔ نظم نہیں مردی، انسان نوں مرن وی نہیں دیندی۔ نظم دا سفر جاری رہندا ہے۔ نظم روح ہے، نظم مٹی ہے، نظم ازل ہے، نظم ابد ہے۔ نظم اک ساہ ہے، اک پل ہے، جیہڑا افلاک وچ ٹھہر گیا ہے۔ جو پل افلاک وچ ٹھہر جائے، اوہ ستارہ بن جاندا ہے۔ نظم صدیاں دا سفر طے کردی امر ہو گئی ہے۔ دھرتی دی ککھ وچوں جمیا، دھرتی دی ککھ وچوں جمیا، دھرتی ماں دا جایا۔ اک گواچے سچ دا لبھن، اک اڈیک دا ہوون۔ اک گواچے سچ دا لبھن، اک اڈیک دا ہوون۔ جیون مرن دی وچ وچولی، جیون مرن دی وچ وچولی، لیک الانگھے شور، گور پیا کوئی ہور۔ بہت شکریہ۔ واہ واہ، واہ اختر خان، واہ واہ۔